الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى آمنت بالله صدق الله العظيم آمینہ دا لال آیا سینہ ٹھہریا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا حلیم جد ویکھیا تے ویکھدی ہی رہی وے تکیا جا سونے نو تے چھڈ کے نہیں گئی حلیم جد ویکھیا تے ویکھدی ہی رہی وے تکیا جا سونے نو تے چھڈ کے نہیں گئی جی سعدیہ دے گھر دی جگیر بنیا سعدیہ دے گھر دی جگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی بیڑ بچ چلدا نواب سونا اوے پھلا بچ پھل جو گلاب سونا ویڑ بچ چلدا نواب سونا اوے پھلا بچ پھل جو گلاب سونا جی سعدیہ دے گھر وچ چن چڑھیا چن نے وی چن دا ہے کلمہ پڑھیا سعدیہ دے گھر وچ چن چڑھیا چن نے وی چن دا ہے کلمہ پڑھیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی چن وال انگلی اٹھاندا سونا اوے ٹوٹے کر جگ نو وکھاندا سونا چن وال انگلی اٹھاندا سونا اوے ٹوٹے کر جگ نو وکھاندا سونا اوے سارے رسولاں دا امیر بنیا سارے رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہ اوے آمینہ دے لال جیا لال کوئی نہ حسن و جمال دی مثال کوئی نہ جی آمینہ دے لال جیا لال کوئی نہ عثمانی بھی دیوانہ اخیر بنیا عثمانی بھی دیوانہ اخیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام
سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام عزت دلائے اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جنہ بھائیاں نے مل کے اج دے اس عظیم پروگرام دے تمام کیتا، انتظام کیتا، اے اندر تعاون کیتا، حصہ پایا، محنت کیتی، اللہ سب دیاں محبتاں دینی محبتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ برادر مکرم بلبل قرآن وادی شریف بیان خطیب اسلام حضرت مولانا عتیق الرحمان صاحب اللہ تعالیٰ انہاں دے علم اندر، عمر اندر، عمل اندر برکت فرمائے۔ توجہ کرنا، غور کرنا، مکہ مکرمہ دے اندر ویسے تے سارے عرب اندر ہی بہترین قبیلہ قریش قبیلہ ہے۔ قریش خاندان دے وچوں پھر دو بھائی نے جنہاں دی ڈیوٹی بھی بڑی اعلی ہے۔ ایک دی ڈیوٹی ہے حاجیاں دی خدمت کرنا، ایک دی ڈیوٹی ہے اپنے قبیلے اپنی برادری دے معاملات نو ویکھنا۔ جدی ڈیوٹی ہے نا اپنی برادری دے معاملات نو ویکھنا، ای دا نام ہے مطلب، تے جدی ڈیوٹی حاجیاں دی خدمت کرنا ای دا نام ہے امر۔ ای جڑا امر ہے ایک بار انج ہویا بھی مکے وچ 61 سالی دا دور آ گیا اور راشن مک گیا حاجیاں دی خدمت واسطے۔ امر گیا شام اندر، اتھو روٹیاں پکوائیاں بنوائیاں، روٹیاں لے کے تے مکے آیا۔ مکہ مکرمہ دے اندر کچھ جانور ذبح کیتے گئے، او سالن بنایا شوربے والا، او دے اندر روٹیاں نو توڑ کے ٹکڑے بنا کے او دے اندر سٹیا، اور جب روٹیاں نرم ہو گئیاں تے حاجیاں نو ایک کھانا کھلایا۔ اس کھانے نو سرید آکھدے نے۔ کسی نے پوچھیا یار ہے کون ہے؟ دوسرے نے دسیا تینوں نہیں پتا، اے وہی ہے جڑا روٹیاں پکو کے کھلاندا رہیا ہے، تے نام رکھ دیتا ہاشم۔ ہاشم دا معنی روٹیاں شوربے وچ پکو کے کھلان والا۔ اے ہاشم ایک بار تجارت دی غرض نال شام گیا۔ جدو یسرب پہنچیا نا، یسرب ادا معنی ہے بیماریاں دا گھر۔ جتنی دیر محبوب نہیں آئے انی دیر بیماریاں دا گھر۔ جدو آمینہ دے لال آ گئے پھر رحمتاں دا گھر بن گیا۔ جدو ہاشم ایتھے پہنچیا، ایک گھر ایک خاندان اندر دی شادی ہوئی، بہترین خاندان قبیلہ حسب نسب دا اچا، شادی ہو گئی، کچھ مہینے تھے گزارے، پھر اگے سفر شروع کیتا۔ اپنی بیوی نو آکھیا پتہ چلے اللہ نے فضل کیتا ہے ساڑھے گھر وچ، آکھیا جدو میں واپس آواں گا تجارت تو تے تینوں لے کے مکے چلا جاؤں گا۔ جدو ہاشم شام پہنچیا بیمار ہو گیا، بیماری بڑھدیاں مرن دے جدو قریب پہنچیا، اپنے نال دے سنگیاں نو آکھیا جدو تسی واپس جاؤ مکے، میرے بھائی مطلب نو دسیا جے بھی میں یسرب بھی شادی کی تھی سی، ایک عورت نے اوتھے بچی ہوئے یا بچہ ہوئے، وہ ساڈا خاندان ہے، ساڈا خون ہے، ساڈی برادری ہے، ساڈی فیملی ہے، اس بچے نو لے کے مکے آ جائے۔ جدو اے قافلے والے واپس پہنچے کچھ مہینیاں دے بعد تے پتہ چلے اللہ نے بیٹا دیتا ہے۔ اس بیٹے دا نام ماں نے شہبہ رکھیا، شہبہ یعنی سفید بالا والا۔ یہ بچہ جدو پیدا ہویا سی نا تے دے پدیشی سر دے بال سفید سن، اس وجہ تو ماں نے نام رکھیا شہبہ۔ مطلب نو پتہ چلیا، مطلب آیا اس بچے نو لے کے تے مکے پہنچیا۔ جدو مکے پہنچیا تے کسی نے پوچھیا کون ہے مطلب دے نال، دوجیاں نے آکھیا اے عبد المطلب ہے، اصل نام سی شہبہ، لیکن پھر عبد المطلب مطلب دا پتیجا، مطلب دا مہمان او دے نال آن والا عبد المطلب۔ کچھ سالاں دے بعد مطلب بھی فوت ہو گیا، اپنے باپ اور اپنے تائے یا چاچے دی جائیداد جڑی ہے کہ ساری جائیداد دا کلا وارث بنیا عبد المطلب۔
عبد المطلب زمزم تلاش کرنے لگ گیا. حاجیاں دی خدمت دی ڈیوٹی بھی ہے. زمزم تلاش کردا ہے, آج کتے کھدائی کل کتے کھدائی کر رہا ہے مگر زمزم نہیں مل رہا. تے ایک رات ستا تے رب نال گلاں کیتیاں, اللہ سونیا مینوں زمزم دا کنواں بھی مل جائے, میرے گھر وچ 10 پتر بھی پیدا ہو جان تے 10 دے 10 جوان بھی ہو جان تندرست صحت مند. یا اللہ تیرا میرا وعدہ رہا, میں ایک پتر لے آ کے تیرے نام تے بیت اللہ اندر ذبح کر دیاں, ایک پتر تیرے نام تے ذبح کر دیاں گا, اے وعدہ کر دیا. رات ستا تھی, اللہ خواب اندر اللہ تعالیٰ نے زمزم دا کنواں بخا دیتا. توجہ کرنا, غور کرنا, میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ. اللہ پاک میرے سمیت اساں سارے لو عمل دی توفیق نصیب فرما. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. مالک کائنات فرماندے نے علم یجید کا یتیمن فآوا ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی. اللہ رب العالمین اعلان فرما دینے, اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر دا نام نامی اس میں گرامی آوے, میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے. اللہ تعالیٰ فرماتے ہیں میں اللہ اپنے مصطفیٰ تے درود پڑھنا وا, میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے. اے ایمان والے جدو تیرے سامنے والضحا دے مکھڑے والے دا نام آوے, واللیل دیاں زلفاں والے دا نام آوے, علم نشرح دے سینے والے دا نام آوے, والعصر دے زمانے والے دا نام آوے, انا اعطینا کل کوثر دے حوض والے دا نام آوے, لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے, یاسین دیاں سرداریاں والے دا نام آوے, وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دے اخلاق والے دا نام آوے, وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے, سبحان الذی اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے, طٰہٰ دی پیشانی والے دا نام آوے, قد نرى تقلب وجهک فی السماء دیاں ادامہ والے دا نام آوے. تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر. مال کے کائنات فرماتے ہیں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. نبی پاک دا نام ہے, آپ تے درود پڑھو گے, قیامت والا دن ہوئے گا جدو کتے بھی پانی نہیں ملے گا, او لب تیرے ہون گے, ہاتھ محمد رسول اللہ دے. محبوب تے درود پڑھو گے اللہ جنت بھی عطا کرے گا, جنت وچ نبی پاک دا گوانڈ بھی عطا کرے گا. او ایتھے کوئی ایم پی ایم این اے دا گوانڈی ہوئے تے او جناب دے پیر ہی زمین تے نہیں لگ دے. لو جی کوئی کام ہوئے ایم پی اے نال ایم این اے نال تے اپنا گوانڈی سانو دسیا جے, جنت وچ او بندے دا کیا شان ہوئے گا. اپنے بیلیاں نو ملن جائے گا, پوچھن گے یار جی اسی تینوں ملن آنا ہوئے تے کتھے ملے گا, او کہ گل ہے تانوں نہیں پتا, ہاں نبی پاک دے گھر دے نال ہی اپنا گھر. وہ اتنا شان کیویں پائے, اگر لے نبی پاک نے فرمایا جڑا کثرت نال میرے تے درود پڑھے گا اللہ میرا گوانڈی بنائے گا. میں کثرت نال درود پڑھدا رہیا ہاں, اللہ نے محبوب دا گوانڈ نصیب فرما دیتا ہے. اور دعا کرو اللہ تانوں ساریاں نو درود پڑھ دیاں پڑھ آمین, پاویں پاسپورٹ ہی نہ پڑھو. اچھی اخوان میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے, اے حسرت ہے میری میں جاواں مدینے. میں گھونٹاں تے لے کے
دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے اللہ جانے مصطفیٰ مسئلہ کے اہل حدیث قاری نام اللہ عثمانی صاحب جدوں دن ہے چڑھدا جدوں شام پیندی اے مدنی دے روضے دا ویکھاں نظارہ جدوں دن ہے چڑھدا جدوں شام پیندی اے مدنی دے روضے دا ویکھاں نظارہ میرا بت تے تھے تڑپدا ہی رہندا میرا بت تے تھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے میرا بت تے تھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے میں گھونٹاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے اللہ تانوں سارے مدینے لے جائے جانے مصطفیٰ قاری نام اللہ عثمانی صاحب مسئلہ کے حق اہل حدیث اللہ تانوں سارے مدینے لے جائے جنہاں دیاں شادیاں ہوئیاں نہیں اللہ سنے جوڑیاں ہی لے جائے جنہاں مسکینہ دیاں نہیں ہوئیاں اللہ جوڑے بنا کے لے جائے سارے کہہ دیو آپ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا رات نو خواب اندر عبد المطلب نے زمزم دا کنواں ویکھیا صبح ہوئی ہے زمزم دے کنویں دی جگہ تے کھدائی کرن لگ گیا جدوں لوکاں نوں یقین ہو گیا وے واقعی اے ہوئی جگہ ہے زمزم دی لوکاں نے آکھیا اے عبد المطلب اسی تینوں کلے نوں یقین نہیں لین دینی اسی بھی تیرے نال مل کے کام کرنے عبد المطلب نے آکھیا اللہ تعالی نے مینوں کلے نو حکم جاری فرمایا ہے لوکاں نے روڑا پا لیا آخر ایک عورت دے کول فیصلہ کران واسطے چلے نے اج رسد راستے دی اندر ہی نہیں ایسے ایسے واقعات نمودار ہوئے ایسے ایسے قدرت دے کرشمے ہو گئے لوگ جان گئے اللہ تعالی سانوں نال پسند نہیں کردا اللہ عبد المطلب خدائی کرے گا اس بابے نے کلی خدائی کیتی ہے خدائی جدوں کیتی ہے نا اے دی اندروں سونا بھی نکلے چاندی بھی نکلی جنہ لوگوں نے زمزم دا کنواں بند کیتا سی انہاں جناب نے اے دے اندر سونا بھی چھٹیا چاندی دیاں تلواراں بھی چھٹیاں سن عبد المطلب نے سارا سونا نکالیا ساری چاندی نکالی ہے اے ٹوٹل سونا بیت اللہ دے دروازے تے لگا دیتا وے اے چاندی لگا کے اور مزین کر دیتا وے ایک رتی بھی سونا یا چاندی عبد المطلب اپنے گھر اندر لے کے نہیں گیا وقت گزردیاں او ویلا بھی آیا اللہ نے 10 بیٹے عطا فرمائے نے 10 دے 10 جوان ہو گئے ایک دن اپنے بچیاں نو جمع کیتا آکھیا میرے پترو میں اپنے رب نال وعدہ کیتا سی مینوں اللہ 10 بیٹے عطا فرمائے میں ایک بیٹا اللہ دے نام تے ذبح کر دیاں گا میرے بچیو دسو نا تواڈے وچوں ذبح ہون واسطے کون تیار ہے کیڑا بچہ ہے جڑا دے بابا میری گردن حاضر ہے بابا میرا وجود حاضر ہے سارے پتر آندے نے ابا جی انج کرو نا تسی گناہ سٹو گناہ قراندازی کیتی جائے گناہ جدے نامے نکلے گا انکار نہیں کر سکے گا سارے بیٹیاں نو نال لے لے آوے چلدیاں بیت اللہ دے اندر آ گئے بیت اللہ دے اندر گناہ سٹیا گیا گناہ عبداللہ دے نامے نکلیا پھر گناہ سٹیا پھر گناہ عبداللہ دے نامے نکلیا پھر گناہ سٹیا پھر گناہ عبداللہ دے نامے نکلیا آکھیا اے میرے بیٹے عبداللہ اے میرے بیٹے عبداللہ دس تیرا کی جواب ہے گناہ بار بار تیرے نام آرے آوے عبداللہ نے آکھیا بابا میری جد جان حاضر ہے
ابا جی میں حاضر ہاں جویں تہاڈا دل کردے اوویں کر لو اعلان ہو گیا وے فلاں دن عبداللہ نو بیت اللہ دے اندر لے آ کے ذبح کر دیتا جائے گا مکے تے لوگ جمع ہو گئے ارد گرد عرب جمع ہو گئے وہ نوجوانوں گاؤں پیارا دیو باسیو ارد گرد آنے والی معزز مہمانوں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے پترا دیاں گردناں تے چھریاں چلانیاں بڑیاں اوکھیاں نے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے تے پتر ذبح کرنے بڑے اوکھے نے اج آ گیا عبداللہ بھی حاضر ہو گیا عبد المطلب بھی آ گیا وے نانکے بھی آ گئے تے دادکے بھی آ گئے نانکیاں نے آکھیا اے عبد المطلب اسی اپنا دوترا ذبح نہیں ہون دینا اسی اپنا دوترا ذبح نہیں ہون دینا اے پوچھو نا بزرگاں دے کولو پتر بھی بڑے پیارے ہوندے نے پر پتراں دی اولاد نہ جانے بہتی پیاری لگدی ہے تیاں بھی بڑیاں پیاریاں ہوندیاں نے پر تیاں دی اولاد کچھ زیادہ پیاری ہوندی ہے دوترے بھی بڑے پیارے لگدے نے پوترے بھی بڑے پیارے لگدے نے نانکیاں نے آکھیا اسی اپنا دوترا ذبح نہیں ہون دینا کوئی اور راستہ نکالیا جائے ایک کاہن عورت دے کولوں مشورہ لے آ گیا انہیں آکھیا انج کرو نا ایک طرف عبداللہ کھڑا کر دیتا جائے ایک طرف 10 اٹھ کھڑے کر دیتے جاویں کونا سٹیا جائے یہ کونا عبداللہ دے نامے نکلے ادھر بھی اٹھ کھڑے کر دیتے جاویں پھر بھی کونا عبداللہ دے نامے نکلے ادھر 30 اٹھ کھڑے کر دیتے جاویں ادھر جناب دا 50 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا گیا کونا عبداللہ دے نامے نکلے 80 اٹھ کھڑے کر دیتے گئے کونا سٹیا کونا پھر بھی عبداللہ دے نامے نکلے 100 اٹھ کھڑا کر دیتا گیا کونا سٹیا تے کونا اٹھا دے نامے نکلے جدو اٹھا دے نامے کونا نکلے آوے عبد المطلب بھی بڑا راضی ہے نانکے بھی راضی تے دادکے بھی راضی آج عبداللہ دی جان بچ گئی ہے اوے بزرگو تسی جانتے ہو نا اگر بیٹا کسی پریشانی اندر مبتلا ہو جاوے اسی آکھنیاں زمین جاندی ہے تے چلی جائے پر پتر دی جان بچ جائے کوٹھیاں جاندیاں نے چلیاں جاویں پر بیٹے نو کوئی تکلیف نہ آوے مربے جدادہ جاندیاں نے چلیاں جاویں پر ساڈے بیٹے نو تکلیفاں بھی نہ لگے سب کچھ پتر تو قربان کر دینے عبد المطلب نے آکھیا اے تے 100 اٹھ نے میرے پتر دی جان بچ گئی ہے میں 100 اٹھ رب دی راہ وچ قربان کر دیاں گا پتر بچ جائے تے 100 اٹھاں دی کی حیثیت ہے میں اپنے بیٹے دے بدلے اندر 100 اٹھ دین نو تیار 100 اٹھ ذبح کیتے تے جدو تقسیم کیتا گوشت اپنے بھی کھا رہے ہیں بیگانے بھی کھا رہے ہیں درندے بھی کھا رہے ہیں پرندے بھی کھا رہے ہیں وقت گزردے ہیں پھر جدو عبداللہ دا رشتے دی گل ہونی نا بڑے بڑے گھرانے آکھنا یار عبداللہ تے بڑا خوش نصیب ہے جی دی جان بچی ہے تے آکھنا اے عبد المطلب ہے جدو بھی عبداللہ دی شادی کرنے سانو دسی اسی رشتہ دیاں گے عبداللہ بڑے بڑے گھراں نے آکھیا لیکن اسی آنے نا جے بیٹا چنگا ہوئے تے پھر او دے معیار دی کڑی بھی ہونی چاہیے جے پتر ہی کوئی نشئی مشئی ہوئے نا اسی آنے چل جویں دی لب جدا گھر بننا چاہیے تے جے پتر نے ایف اے بی اے ایم اے ایم ایڈ کیتا ہو کہ آفیسر لگیا ہے اسی آنے نا بھائی اسی دے معیار دا رشتہ لبنا ہے عبد المطلب نے آکھیا جویں میرا پتر شان والا نا میں دے معیار دا رشتہ تلاش کرنا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا عبد المطلب ایک دن گیا اپنے دوست دے گھر اندر دوست دا نام ہے وہب دے گھر اندر گیا وے اج کھانا پکایا ہے وہب دی بیٹی آمینہ نے سیدہ آمینہ نے کھانا پکایا وے لے آ کے جناب نا عبد المطلب دے سامنے رکھیا کھانا رکھ کے نظراں چکائیاں واپس چلی گئی ہے تے عبد المطلب نے اے سوچی جا رہے آوے جویں میرا عبداللہ حیا والا اویں آمینہ بھی حیا والی جویں میرا عبداللہ شرما والا اویں آمینہ بھی شرما والی جویں میرا عبداللہ غیرتا والا اویں آمینہ بھی غیرتا والی جویں عبداللہ اونچے خاندان والا اویں آمینہ بھی اونچے خاندان والی جویں عبداللہ دا حسب تے نسب اعلی وے اویں آمینہ دا حسب تے نسب اعلی وے آکھیا اے وہب کیوں نہ دوستی رشتے اندر تبدیل کر دیتا جائے جی
جی عبد المطلب کی کہنا چاہتے ہو؟ فرمایا میں اپنے بیٹے عبداللہ دا رشتہ عبداللہ باپ تے تیری بیٹی آمینہ دا رشتہ منگنا وا۔ آکھے اسی بڑے خوش نصیب ہاں، اسی بڑے مقدر والے ہاں، عبداللہ دے نال ساڈی بیٹی دی شادی ہو جائے۔ جی سانو یہ رشتہ منظور ہے، شادی ہو گئی۔ جویں عبداللہ دی جان بچی سی بہت سارے اٹھ ذبح کیتے گئے سر، ایویں جدو عبداللہ دی شادی ہوئی ہے پھر بھی بہت سارے اٹھ ذبح کیتے گئے۔ وقت گزردیاں چند مہینے ہو گئے نے، عبد المطلب نے پھر بلایا اپنے بیٹے عبداللہ نے بلایا، آکھیا اے میرے پیارے بیٹے ہن تیری شادی ہو گئی ہے، تیرا گھر بن گیا ہے، پتر ہن کمان والا بھی بن جا، ہن تیرا اپنا گھر لگ گئے، ہن جداد حصہ لے لا، اپنا گھر چلا، اپنا نظام چلا۔ ابا جی کوئی آغاز کر دیو، پتر انج کر اے تینوں سمانی تجارت دینا، اے قافلہ فلاں دن شام جا رہی، اس قافلے دے نال چلا جا، جو اتھوں منافع ملی وہ بھی تیرا، سامان بھی تیرا، تیرا نظام اگے چل جائے گا۔ عبداللہ تیار ہو گیا قافلے دے نال جان واسطے، جدو سامان تجارت لیا نال اپنی بیوی دے نال گفتگو فرمائی، الوداع کیتا، دعاواں دتیاں تے عبداللہ نکلیا قافلے نال شام جان لگا ہے۔ اللہ نے انج فضل فرمایا، شام جدو پہنچے سب تو بہترین مال عبداللہ دا سب تو جلدی فروخت ہو گیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، عبداللہ نے شام اندر مال فروخت کیتا ہے، باقی تاجرہ نے بھی اپنا اپنا سامان فروخت کیتا وے۔ ادھر عبداللہ واپسی دیاں تیاریاں کر رہے آوے، ادھر سیدہ آمینہ نو پتہ چل گیا اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرما دیتا وے، اللہ تعالیٰ نے میرے ہاں کرم فرما دیتا ہے۔ بی بی آمینہ بڑیاں راضی نے، بی بی آمینہ بڑیاں خوش نے، گاؤں پیارا دے نوجوانوں، ارد تو آنے والے معزز مہمانوں، شادی دے بعد ہر مرد دعا کر دے اللہ میرے گھر نو آباد کر دے، ہر عورت دعا کر دی مالکا میرے گھر نو آباد کر دے، 2-4 سال 5 سال اولاد نہ ہوئے، اپنے بھی ستام دینے تے بگانے بھی مینے مار دینے، اپنے بھی گلاں کر دینے بگانے بھی دکھی کر دینے، مالکا جتنیاں بہن اپنے گھر اندر جا چکیاں نے اللہ اولاد دی وجہ تو پریشان نے، اللہ اولاد بہناں دیاں گودا کریاں فرما دے۔ ادھر سیدہ آمینہ نو خبر ہوئی ہے اللہ تعالیٰ نے میرے ہاں کرم کیتا وے، اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرمایا ہے۔ سیدہ آمینہ بڑیاں راضی نے، بڑیاں خوش نے، ادھر عبداللہ نو کامیابیاں ملیاں نے، بی بی آمینہ انتظار پیاں کر دیاں نے، اج میرا سر تاج عبداللہ آئے گا، اج میرا خامد گھر اندر داخل ہوئے گا، میں مبارک دیاں گی عبداللہ مبارک ہوئے، عبداللہ مبارک ہوئے، اللہ تعالیٰ نے تینوں باپ بڑا دیتا وے، عبداللہ کیڈا راضی ہوئے گا، عبداللہ کیڈا خوش ہوئے گا۔ دن بدن بی بی آمینہ انتظار پیاں کر دیاں نے، ادھر قافلہ واپس چلے آوے، چل دیاں جدو یسرب اندر پہنچے نے، عبداللہ نے آکھیا قافلے والے ہو اس مقام تے ٹھہر جاؤ نا، یسرب دیاں کھجوراں بڑیاں بہترین نے، یسرب دیاں کھجوراں بڑیاں باکمال نے، ایک کھجوراں خرید لینے اور ایک کھجوراں مکے اندر جا کے فروخت کر دیاں گے، ساڑھے جان دا بھی فائدہ ہو جائے گا، ساڑھے واپس آن دا بھی فائدہ ہو جائے گا۔ میں پہلے عرض کیتا یسرب دا مانا بیماریاں دا کارے، کوئی نہ کوئی بیماری لگ جایا کر دی، عبداللہ بیمار ہو گئے، بیماری بڑھ دیاں عبداللہ یسرب دے اندر ہی وفات پا گئے، عبداللہ یسرب دے اندر اللہ نو پیارے ہو گئے نے۔ ایک قافلے والیاں نے ایتھے ہی دفنایا، اپنا قافلہ اگے دورے آوے، چلدیاں جدو مکہ مکرمہ دے قریب پہنچے نے، ایک آواز دین والے نے آواز ماری، آکھیا اے مکے والے ہو، او جڑا قافلہ شام گیا سی ان قریب واپس آن والا ہے، ان قریب مکہ مکرمہ اندر داخل ہون والا وے۔ ادھر آواز سنی، پورے مکے دے اندر آواز گونج گئی ہے، اے بی بی آمینہ نے بھی پتا چلے آوے جس قافلے دے نال میرا سرتاج عبداللہ گیا سی، جس قافلے دے نال میرا خامد گیا سی، آج او قافلہ واپس آن والا وے، کسی تاجر دا بھائی باخر آیا، کسی تاجر دا بیٹا باخر آیا، کسی تاجر دا باپ باخر آیا وے، آج سیدہ آمینہ آپ تیار ہوئیاں نے، بی بی آمینہ آئیاں انتظار پیاں کر دیاں نے،
اج دور ایک قافلہ آ رہے ہے سیدہ آمینہ غور نال تکی جا رہی نے قافلہ قریب آ رہے آوے بی بی آمینہ کتے سجے تک دیاں نے کتے کھبے تک دیاں نے نالے سوچی جا رہی نے اج میرا عبداللہ آئے گا اج میرا خامد آئے گا میں اپنے عبداللہ دا چہرہ تک دیئے مبارک دے دیاں گی میں کہاں گی عبداللہ مبارک ہوئے عبداللہ مبارک ہوئے اللہ نے تیرے کارنو آباد کر دیتا وے اللہ نے تیرے کار اندر فضل کر دیتا وے جدو میں عبداللہ نو مبارکہ دیاں گی عبداللہ دے سفر دیاں تھکاوٹاں مک جان گیاں عبداللہ دیاں پریشانیاں دور ہو جان گیاں عبداللہ کنا راضی ہوئے گا عبداللہ کنا خوش ہوئے گا اند کر کے قافلہ قریب آیا سیدہ آمینہ نظرہ ماری جا رہی نے ہر تاجر نظر آیا بے مگر عبداللہ نظر نہیں آیا ایک تاجر قریب آیا انہیں اند کر کے اونٹنی دی لگام پکڑائی ہے آکھے انی آمینہ اے عبداللہ دا سامان تجارت بی بی آمینہ دی اکھاں برس گئی نے آکھے قافلے والے ہو جدو تسی شام گئے سو ادو میرا سرتاج عبداللہ نال گیا سی اج واپس آئے ہو دسو نا میرا عبداللہ کتے چھڑ کے آئے ہو میرا خامد کیوں نہیں آیا میرا سرتاج کیوں نہیں آیا آکھے انی آمینہ کی پوچھنی ہے عبداللہ تے یسرب اندر ہی بیمار ہویا تے یسرب دی اندر ہی اللہ نو پیارا ہو گیا بی بی آمینہ دے قدمہ تلو زمین نکل گئی ہے زاروں کے داروں لگ گئی نے رو کے فرما دیا نے اے عبداللہ ایک وار تے مکے آ جاندہ عبداللہ ایک وار مکے آ جاندہ میں تیری بیوی تیرو مبارکہ دن دی عبداللہ تو کڈا راضی ہوندہ عبداللہ تو کڈا خوش ہوندہ اے عبداللہ تنو یسرب دے اندری موت نے بلایا تو موت دے بلان تے لبئی کہہ دیتا عبداللہ تو مکے نہ آیا میں تے تیرے راستے ہی تک دی رہ گئی میں تے تیرے انتظار ہی کر دی رہ گئی میں سوچ دی سا اللہ بیٹا دے گا یا بیٹی دے گا عبداللہ کنا راضی ہوئے گا اس بچے دے نال اسی محبت کران گے اس بچے دے نال پیار کران گے سیدہ آمینہ داروں کے دار روئی جا رہی نے اج چل دیاں کار اندر آ گئی راوی بیان کر داوے ادھی رات دا ویلا ہونا بی بی آمینہ نے اٹھ کے بیٹھ جانا زاروں کے دار روح لگ جانا رو کے فرمایا کرتی ہیں سن اے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے جیسا چنگا جوان کوئی نظر ہی کوئی نہیں آیا تیرے جیسا اعلی اخلاق والا کوئی نظر نہیں آیا اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لواں گی اوکھے دن گزارا یا سوکھے دن گزارا پر اے جڑا بچہ دنیا تے آن والا ہے اس بچے نو سینے دے نال کون لگائے گا اس بچے تے متھے تے بوسا کون کرے گا اس بچے دے نال محبت کون کرے گا جان دے ہو نا باپ زندہ ہوئے پتر تختاں تے راج کر دے نے باپ زندہ ہوئے پتراں نو پریشانی کوئی نہیں ہوندی باپ زندہ ہوئے پتر ناز دے نخرے کریا کر دینے جدو باپ ٹر جائے بچے تے گلیاں دے ککھاں دوئے اوڑے ہو جایا کر دینے سیدہ آمینہ فرما دینے عبداللہ میں تے اوکھیاں سوکھیاں دن لگا لواں گی پر اے بچہ جدو زبان کھولے گا جدو بولن دے قابل ہوئے گا میرے کو سوال کرے گا امی میرا بابا کتے ہوئے میں کی جواب دے آگی سیدہ آمینہ ساری رات رویا کرتی ہیں فرمایا کر دیا سن عبداللہ اے گھر دا بیڑا تے مینوں کھان نو آندا ہے اے چار دیواری تے مینوں کھان نو آندی ہے تیرے بغیر تے کاری بے رونق ہو گیا ہے تیرے بغیر تے کاری سنجاؤ گیا ہے ایک وار آواز دینی آمینہ نہ رویا کر فرما دیا نے کیوں نہ رواں میرا سر تاج اللہ نو پیارا ہو گیا ہے میرا سہاگ دنیا تو ٹر گیا ہے میرے ہاں بچہ پیدا ہونے والا ہے میں اس وجہ تو رونی ہاں اس بچے دا خیال کون کرے گا آکھیا نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو اے جڑا بچہ تیری گودی اندر آنے والا ہے اے بچہ کوئی عام بچہ نہیں ہے ایسا بچہ آنے والا ہے جدا چچا مشرق اندر بھی ہوئے گا جدا چچا مغرب اندر بھی ہوئے گا جدا چچا شمال اندر بھی ہوئے گا جدا چچا جنوب اندر بھی ہوئے گا جدا چچا تورات اندر بھی ہوئے گا جدا چچا انجیل اندر بھی ہوئے گا جدا چچا زبور اندر بھی ہوئے
ہوئے گا، جدا چرچا قرآن اندر بھی ہوئے گا، جدا چرچا جبرائیل بھی کرے گا، جدا چرچا اسرائیل بھی کرے گا، جدا چرچا اسرافیل بھی کرے گا، جدا چرچا میکائیل بھی کرے گا۔ نہیں آمینہ، ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی مصطفائی ہوئے گی۔ تکبیر، جان مصطفیٰ، قاری انعام اللہ عثمانی صاحب۔ نبی پاک کہہ دیو صلی اللہ، فرمایا میں غم نہ کر، یہ ایسا شہزادہ تیری گودی اندر آنے والا ہے جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ وقت گزردیاں او ویلا بھی آیا جدو ربیع الاول دا مہینہ آیا، ربیع الاول دا 9 ربیع الاول مولانا صفی الرحمان مبارک پوری صاحب نے الرحیق المقدوم اندر لکھیا 9 ربیع الاول سوموار والا دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر تشریف لے آئے۔ اہل سنت دے امام احمد رضا خان بریلوی، امام احمد رضا خان بریلوی نے فتاوی رضوی اندر لکھیا 9 ربیع الاول سوموار والا دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر تشریف لے آئے۔ جدو میرے پیغمبر اس کائنات اندر آئے نے بی بی آمینہ بیان کر دیا نے جویں عورتاں دے ہاں بچے دی پیدائش ہوندی بڑیاں بڑیاں تکلیفاں تو گزرنا پیندا، بڑیاں بڑیاں درداں تو گزرنا پیندا، بڑیاں بڑیاں پریشانیاں تو گزرنا پیندا، پر جدو میرا سونا محمد اس کائنات اندر تشریف لے آیا صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے تے فضل فرما دیتا، اللہ نے میریاں درداں بھی مکا دی دیاں، اللہ نے میریاں تکلیفاں بھی ختم کر دی دیاں۔ پر جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے نے تے سارے لوگ راضی نے، آیا ابو جہل آیا آکے آدھنی آمینہ مبارک ہوئے اللہ نے تینوں پتر عطا کی دے، ابو لہب آیا آکھے آنی آمینہ مبارک ہوئے، عتبہ آیا آکھے آنی آمینہ مبارک ہوئے، ابو طالب آیا آکھے آنی آمینہ مبارک ہوئے۔ ادھر نبی پاک دے دادے نو پتا چلے او میرا بیٹا عبداللہ جڑا اللہ نو پیارا ہو گیا ہے، عبداللہ دے گھر اندر اللہ نے پتر عطا کی ہے۔ بزرگو جان دے ہونا بیٹا دنیا تو چلا جائے اے دے بعد اللہ پتر یا دھی دے وے تے کنا پیارا لگدا ہے، پھر پتر دی نشانی ہوندی ہے، اینو تک کے تے پتر دی یاد آندی ہے، ادھر کھیڈنیاں تے پتر نال کھیڈنا یاد آندا ہے، اینو کھلاونے لے کے دنیا تے پتر دا بچپن یاد آندا ہے، اے بابا دے نال اے دادا دے نال نخرے کردا ہے تے اپنے پتر تے نخرے یاد آندے نے۔ عبد المطلب نو پتا چلے آوے اللہ نے عبداللہ دے کار اندر بیٹا عطا فرمایا ہے۔ عبد المطلب دوڑ دیاں آیا آکے کار اندر داخل ہویا وے آکھے نی آمینہ مبارک ہوئے، نی آمینہ مبارک ہوئے، اللہ نے تینوں بیٹا عطا فرمایا وے، آمینہ لے آ میرا پتر میریاں باواں دے اندر دے دے۔ اے جی کر کے میرے مصطفیٰ نو تکیا نبی پاک نو سین لایا تے پتر یاد آ گیا، عبداللہ دی یاد آ گئی، زاروں کے تار روح لگ گئے، اکھاں برس گئیاں، آکھیا نی آمینہ تیرے پتر دیاں اکھاں تے میرے عبداللہ ورگیاں نے، تیرے پتر دے لب تے میرے عبداللہ ورگے نے، تیرے پتر دے رخسار تے میرے عبداللہ ورگے نے، تیرے پتر دے ہاتھ تے میرے عبداللہ ورگے نے۔ اج نظراں ماریاں نے بی بی آمینہ زاروں کے تار روئی جا رہیاں نے، نی آمینہ تو کیوں رو رہی ہے؟ جس عورت دے ہاں بیٹا پیدا ہوندا ہے او عورت تے بڑی خوش نصیب ہوندی ہے، او عورت تے بڑے مقدرہ والی، آمینہ تینوں تے راضی ہونا چاہیے، آمینہ تینوں تے خوش ہونا چاہیے۔ آکھیا اے عبد المطلب ہے، آج ابو جہل آیا انہیں آکھیا آمینہ مبارک ہوئے، ابو لہب آیا انہیں بھی آکھیا آمینہ مبارک ہوئے، عتبہ آیا انہیں بھی آکھیا آمینہ مبارک ہوئے، ابو طالب آیا انہیں بھی آکھیا آمینہ مبارک ہوئے، تسی آئے ہو تسی بھی آکھیا آمینہ مبارک ہوئے۔ میں اس وجہ تو رو رہی ہوں،
کاش اج عبداللہ زندہ ہوندا، کاش اس بچے دا باپ زندہ ہوندا۔ عبداللہ آکھدا نی آمینہ مبارک ہوئے، نی آمینہ مبارک ہوئے۔ اج آمینہ دیاں ساریاں پریشانیاں دور ہو جاندیاں، میں اس وجہ تو رو رہی ہوں۔ اے مبارکاں دین والے تھوڑی تھوڑی دیر دے بعد اپنے اپنے گھراں نوں چلے جان گے، اپنے اپنے کام اندر مصروف ہو جان گے۔ اس میرے شہزادے نوں سینے نال کون لگائے گا؟ اینوں اپنے کندھیاں تے سوار کون کرے گا؟ میرے بچے نال محبت تے پیار کون کرے گا؟ اے دے ناز دے نخرے پورے کون کرے گا؟ اے گاؤں پیارا دے نوجوانوں پتہ ہے نا، جدو باپ ٹر جائے پھر جناب نا، پھر جدو باپ دنیا تو رخصت ہو جاوے پھر یتیم بچیاں نو دکاناں تے بھی کام کرنا پیندا ہے۔ جدو باپ دنیا تو ٹر جائے پھر رکھی سکھی کھا کے گزارا کرنا پیندا ہے۔ جدو باپ دنیا تو ٹر جائے پھر عید والا دن ہوندا ہے تے پھٹے پرانے کپڑیاں دے نال عید پڑھنا پیندی ہے۔ کئی ایسے جوان ویکھے نے عید والا دن ہوندا ہے تے بجائے عید دا جان دے قبرستان چلے جاندے نے، اپنے باپ دی قبر دے قریب کھڑے ہو کے رون لگ جاندے نے، ابا جی آج عید آ گئی، پردیسی بھی واپس آ گئے، پر بابا تواڈا چہرہ نظر نہیں آندا۔ بابا جی تواڈے بغیر عیداں بھی کادیاں عیداں، امی جی تواڈے بغیر بھی خوشیاں کادیاں خوشیاں۔ سیدہ آمینہ روئی جا رہیاں نے۔ عبد المطلب نے آکھیا نہیں آمینہ غم نہ کر، پریشان نہ ہو، اے میرے بیٹے عبداللہ دی نشانی ہے، میں اینوں اپنے عبداللہ تو بھی زیادہ پیار کراں گا۔ تو کیوں پریشان ہو گئی ہیں؟ پریشان نہ ہو، یہ تے میرے لال عبداللہ دی نشانی ہے تے میں نو اس تو بھی زیادہ ناز کراواں گا۔ پھر انج ناز کروائے۔ 7واں دن ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عقیقہ کیتا سنت ابراہیمی دے مطابق۔ 7ویں دن نام رکھیا۔ مورخین نے لکھیا ایک تے عبد المطلب نو بار بار خواب آندی سی میرے وجود وچوں کہ زنجیر نکلی ہے، اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ اندر لے لیا ہے۔ تعبیر کروائی، دسن والیاں نے آکھیا تیرے خاندان وچوں بچہ آن والا ہے جڑا ساری کائنات دا امام ہوئے گا۔ پھر بار بار پیغام سیدہ آمینہ نو بھی بعض روایات اندر عبد المطلب نے بھی خواب آئی ہے جڑا بچہ پیدا ہونا ہے دا نام رکھنا جی محمد صلی اللہ علیہ وسلم، تے نام رکھیا، کھانا کھلایا مہماناں نو، تے مہمان کھانا کھا کے جان لگے تے کہندے نے بابا جی یہ جڑا عبداللہ دا بیٹا ہے اس بچے دا نام کی رکھیا جے اج دے بعد کس نام نال پکارنا ہے؟ آکھیا تسی پکارنا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ انہاں آکھیا دا تے مانے سب سے زیادہ تعریف کیا گیا، تے پتہ نہیں بڑا ہو کے کیویں بنے گا، چنگا ہوئے گا مندا ہوئے گا، کیڑے عمل کرے گا، لہذا اے نام ہی بڑا اوکھا جہا لگدا پے، انج کر عبد العزا رکھ دے۔ عزا بولو سی عبد العزا، عزا دا بندہ۔ آکھیا نہیں نہیں یہ نام نہیں رکھنا۔ عبد المنات فرمایا نہیں، عبد الحبل فرمایا اے بھی نہیں رکھنا۔ تو یار گل کی ہے، کیوں نہیں نام چینج کرنا؟ آکھیا تسی تکیا نہیں نا تاں مشورے دے رہے ہو، میں تکیا تے رکھیا ہے، آؤ تانوں وی او دا دیدار کراں۔ محمد دے چاچے تے بابے تے تائے، محمد دا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادا نو کہندے نے سارے، جو عبداللہ دی بن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیاں رکھایا، کہ دادا نے سنیا تے ابو سنایا، میں ہے اس دا نام محمد رکھایا، محمد دا سنیا تے پہ گئے ککارے، محمد دے دادا نو کہندے نے سارے، عبد العزا رکھدا یا عبد المناتی، پھر بھی تا ہوندی کوئی گل باتی، اے ساڈے تے نزدیکی اوکھا جیا گئے، اے تھی نا محمد انوکھا جیا گئے، اے دادا نے سنیا تے اندر صدائے، محمد اٹھا کے گودی لے آئے، لگے کہن سبنو، لگے کہن سبنو، لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو،
لگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کتنا بہترین نام ہے نام محمد صلی اللہ علیہ وسلم محمد دا معنی سب سے زیادہ تعریف کیا گیا جدی تعریف اپنے کرن جدی تعریف بگانے کرن جدی تعریف چھوٹے کرن جدی تعریف بڑے کرن جدی تعریف مرد کرن جدی تعریف عورتہ کرن جدی تعریف آدم کرن جدی تعریف نو کرن جدی تعریف ابراہیم کرن جدی تعریف اسماعیل کرن جدی تعریف جناب یونس کرن جدی تعریف جناب یوسف کرن جدی تعریف جناب سلیمان کرن جدی تعریف جناب داؤد کرن جدی تعریف تورات اندر جدی تعریف انجیل اندر جدی تعریف زبور اندر جدی تعریف قرآن اندر جدی تعریف بخاری اندر جدی تعریف مسلم اندر جدی تعریف صدیق کرن جدی تعریف فاروق کرن جدی تعریف عثمان کرن جدی تعریف علی کرن جدی تعریف حسن کرن جدی تعریف حسین کرن جدی تعریف طلحہ کرن جدی تعریف زبیر کرن جدی تعریف فجر اندر جدی تعریف ظہر اندر جدی تعریف عصر اندر جدی تعریف مغرب اندر جدی تعریف عشاء اندر جدی تعریف نماز اندر جدی تعریف تکبیر اندر جدی تعریف دعا اندر جدی تعریف جنازے اندر جدی تعریف قبر اندر جدی تعریف حشر اندر جدی تعریف جبرائیل کرے جدی تعریف میکائیل کرے جدی تعریف اسرائیل کرے جدی تعریف اسرافیل کرے جدی تعریف رب دی جنت کرے جدی تعریف سارا جگ کرے جدی تعریف سونا رب کرے او دا نام محمد تکبیر شان مصطفیٰ قاری نام اللہ عثمانی صاحب جدی تعریف سارا جگ کرے او دا نام صلی اللہ کوئی یہودی آکھے محمد انہوں کہنا پہندا سب سے زیادہ تعریف کیا گیا کوئی عیسائی آکھے محمد انہوں کہنا پہندا سب سے زیادہ تعریف کیا گیا کوئی سکھ کہے محمد انہوں کہنا پہندا سب سے زیادہ جنہوں اپنے بھی منن جنہوں بگانے بھی منن انہوں آخ دینے محمد صلی اللہ قسم خدا دی میرا ایمان حسیرانا حضور دا ہے قسم خدا دی میرا ایمان حسیرانا حضور دا ہے میں جلو تکنا مینوں تے لگ دے ہر ایک دیوانہ حضور دا ہے جدو بھی محفل آقا دی سجدی عرش تو قدسی پکار دینے جدو بھی محفل آقا دی سجدی عرش تو قدسی پکار دینے اے بخش گئے نے اے بخش گئے نے اے بخش گئے نے جنا زبانہ تے ترانہ حضور دا ہے ماشاءاللہ 1000 روپیہ مولوی جی یہ وہ اگلیاں نشانی جو کہ نشانی اللہ تعالیٰ انہاں دی عمر اندر برکت فرمائے ساری کہہ دیو آمین ہم مولویاں دی واری گج کیا کرو آمین اللہ تعالیٰ انہاں مکے لے جائے اللہ مدینے لے جائے یا اللہ جنہ آمین آکھی انہاں نوی چھتی لے جائے جنہ کنجوساں نے نہیں آکھی اللہ انہاں نے بھی لے جائے
میں جلوں تک نہ مینوں تے لگ دے ہر ایک دیوانہ حضور دا سونے دی عظمت دا کی بیانے جدو بھی سوچا تا سوچ بولے آقا دی عظمت دا کی بیانے جدو بھی سوچا تا سوچ بولے اٹھے خیالا دی کی رسائیے جتھے ٹھکانا حضور دا ہے اٹھے خیالا دی کی رسائیے جتھے ٹھکانا حضور دا ہے قسم خدا دی میرا ایمان ہنسی یارانہ حضور دا ہے میں جلوں تک نہ مینوں تے لگ دے ہر ایک دیوانہ حضور دا ہے ماشاءاللہ اللہ تہاڈی محبت قبول فرمائے سارے کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے سیدہ آمینہ نوں پتہ چلیا بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہی ہیں بچے لین واسطے ہر ماں نے اپنے بچے نوں تیار کیتا ہے میرا بچہ حسین و جمیل ہوئے گا سونا ہوئے گا منہ متھے لگن والا ہوئے گا تے دائیاں لے جان گیاں ادھر ماواں اپنے بچیاں نوں تیار کر رہی ہیں اے بی بی آمینہ نے میرے مصطفیٰ نو تیار کیتا وے بنو سعد قبیلے دیاں دائیاں چلیاں حلیمہ سعدیہ اپنی زبانی بیان کر دیاں نے ساڈے علاقے اندر 61 سالی دا دور ہے بڑی دیر گزر گئی بارش نہیں پئی گرمی دی بڑی شدت ہے ساڈیاں فصلاں بھی تباہ ہو گئیاں ساڈے جانور بھی کمزور ہو گئے کئی جانور تے مر گئے اور اے حالت سی ساڈے گھر دی فرماندیاں نے میرے گھر اندر اکو بیٹا جدا نام عبداللہ وے تے ساری رات میرے پتر نے رونا دودھ دی وجہ تو میرے وجود اندر بھی دودھ نہ ہونا میں آکھنا حارس اٹھ ڈاچی نو چولا جدو ڈاچی دے تھلے حارس نے بہنا ایک قطرہ بھی ڈاچی وچوں دودھ نہ آنا ادھی رات میں عبداللہ نو چپ کراندیا رہنا پھر حارس نے پکڑنا ساری رات میں گزر جانی بڑے پریشان سا جدو پتہ چلیا کہ عورتاں بچے لین جا رہی نے حارس نے آکھیا نہیں حلیمہ اسی بھی چلنے ہو سکدا وے کوئی خوش نصیب بچہ ساڈی گودی اندر بھی آ جاوے فرماندیاں نے اسی چل پے میری سواری بڑی لاغت تے کمزور ہے بار میں پیچھے رہ رہی ہاں سہیلیاں اگے جا رہی نے آندیاں نے نہیں حلیمہ جلدی آ آخر میں آکھیا سہیلیو تجھے چلیاں جاؤ میری سواری بڑی کمزور ہے میری سواری بڑی لاغر ہے میں تے اپنی سواری دے حساب نال ایسا آواں گی ادھر دائیاں آ گئیاں مکہ مکرمہ دے اندر جدو مکہ مکرمہ کے اندر دائیاں آئیاں نے بی بی آمینہ انتظار پیاں کر دیاں نے جیڑی بھی دائی آئے گی میرے لال محمد رو تکے گی تے رہ نہیں سکے گی لے کے جائے گی صلی اللہ علیہ وسلم دروازے تے دستک ہوئی ہے آپ فرماندیاں نے نہیں ام احمد جلدی جا دروازہ کھول دے ام احمد نے دروازہ کھولیا دائی گھر اندر داخل ہوئی ہے آکھیا نہیں آمینہ گھر اندر بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ تے موجود ہے آکھیا بچے دا باپ نظر نہیں آ رہا فرماندیاں نے بچے دا باپ تے اللہ نو پیارا ہو گیا ہے بچے دا باپ تے دنیا تو ٹر گیا ہے اس دائی نے ایتھے ہی اپنے قدم پیچھے ہٹا لے اس بچے نو تک کے کی کرنا ہے جدا باپ بھی ٹر گیا ہے اس بچے نو چک کے کی کرنا ہے جنہوں چکیاں جناب اجرتاں نہیں ملنیاں پھر دوسری دائی آئی نہیں آمینہ کار اندر بچہ کہہ کے کوئی نہ فرمایا بچہ تے موجود ہے آکھیا بچے دا باپ کتھے گئے فرمایا او تے اللہ نو پیارا ہو گیا ہے آمینہ پھر ایسا بچہ چک کے کی کرنا ہے جس بچے نو چکیاں اجرتاں نہیں ملنیاں جس بچے نو چکیاں پیسے نہیں ملنے جس بچے نو چکیاں دولتاں نہیں ملنیاں دائیاں آندیاں گئیاں تے جاندیاں گئیاں تے دو ساریاں دائیاں واپس مڑ گئیاں فرمایا نہیں ام احمد
جلدی کر دروازہ بند کر دے. ام ایمن نے دروازہ بند کیتا ہے. بی بی آمینہ دی اکھاں برس گئیاں نے. گاؤں پیارا تے نوجوان بی بی آمینہ دے پرانے زخم تازہ ہو گئے. اج میرے مصطفیٰ نو سینے اللہ ہے زارو کتار ہونے لگ گئیاں. فرما دیا نے اے عبداللہ میں تینوں زندگی دے کس کس موقع تے یاد کراں. عبداللہ میں تینوں کس کس لمحے یاد کراں. اے عبداللہ آج تو زندہ ہوندا دائیاں آپس اندر جھگڑا کر دیاں. ایک دائی آخدی میں عبداللہ دا پتر لے کے جاواں گی. دوسری دائی آخدی میں عبداللہ دا پتر لے کے جاواں گی. اے عبداللہ آج دائیاں نے تے میرے بیٹے نو تکڑا بھی گوارا نہیں کیتا. رو کے فرماندیاں نے چل کوئی گل نہیں یہ دائیاں لے کے نہیں گئیاں میں آپ ہی اپنے محمد نو پال لواں گی. میں آپ ہی اپنے محمد نو سام لواں گی. میں آپ ہی تربیتاں کر لواں گی. ساریاں دائیاں واپس چلیاں نے. کسے چودھریاں دا پتر اٹھایا کسے نمبرداراں دا پتر اٹھایا کسے جگیرداراں دا پتر اٹھایا. اے بڑیاں راضی راضی جا رہی نے. حلیمہ سعدیہ دا گزر ہویا آکھیا نہیں حلیمہ آ واپس آ جاؤ مکے وچ بچہ ہے ہی کوئی نہیں. فرمایا نہیں ہو سکتا ہے کوئی میرے نصیبے دا بچہ مل جائے. آپس وچ ہسن لگ گئیاں. جے لبیا بھی تے او یتیم ہی لبن ہے. یتیم چکے گی تے کی ملے گا. اگے چلیاں گئیاں. حلیمہ سعدیہ آئیاں نے دروازے تے دستک دیتی ہے. بی بی آمینہ فرماندی نے ام ایمن جلدی جا دروازہ کھول دے. ہو سکدا وے کسے دائی دے دل اندر رحمی آ گیا ہوئے کسے دائی نو ترسی آ گیا ہوئے. اج دروازہ کھولے آوے. حلیمہ سعدیہ نظر آئیاں. آمینہ فرماندی نے حلیمہ شاید تینوں پتہ نہیں یہ جڑا بچہ میری گودی اندر ہے یہ باپ اللہ نو پیارا ہو گیا ہے. نہیں حلیمہ جتھے باقی دائیاں چلیاں گئیاں تو بھی چلی جا. میں آپ ہی اپنے محمد نو پال لواں گی. میں آپ ہی اپنے محمد نو سام لواں گی. حلیمہ سعدیہ فرماندی نے آمینہ غم نہ کر پریشان نہ ہو میں تیرا پتر چھڑ کے نہیں جاندی. میں تیرا پتر چھڑ کے نہیں جاندی. میں تیرا لال لے کے جاواں گی. اج کر اپنے پتر دا دیدار کرانا. سیدہ آمینہ نے میرے مصطفیٰ دا دیدار کرایا. حلیمہ سعدیہ نے تکیا نظراں روح مصطفیٰ پہ پہ گئیاں. پلکاں چمکنیاں بھی یاد نہ رہیاں. میرے مصطفیٰ نو تکی جا رہیاں نے. بی بی آمینہ پریشان ہو گئیاں. حلیمہ کی سوچ دی ہوئے گی لے جاواں یا چھڑ جاواں. حلیمہ سوچ دی ہوئے گی نجایا کی ملنے. نہیں حلیمہ لے جا میرا لال محمد لے جا. میں محمد دی ماں تیرے اکم در دعاواں کراں گی. حلیمہ میرا پتر بڑے نصیباں والی میرا پتر بڑیاں قسمتاں والی میرا پتر بڑیاں برکتاں والی. حلیمہ فرماندیاں نے آمینہ میں ایک گل نہیں سوچ رہی بلکہ میں تے اے سوچ رہی ہاں میں عرب دے بڑے بڑے بچیاں نو چایا میں بڑے بڑے بچیاں نو کھڈایا میں بڑے بڑے بچیاں نو سانبیا میں بڑے بڑے بچیاں نو پالیا میں بڑے بڑے بچیاں نو تکیا. نہیں آمینہ تینوں مبارک ہوئے تیرے لال محمد ورگا میری آنکھاں نے تکیا. صلی اللہ تکڑا کی تجھی علی ماں ایمیدہ رب نے بنایا. ایڈا سونا کائنات دے رب نے بنایا ہی نہیں کہ جنہوں رب بنا کے آکھے نون والقلم وما یسطرون. ایڈا سونا رب نے بنایا ہی نہیں کہ جنہوں بنا کے اللہ فرمان والضحیٰ واللیل اذا سجا. ایڈا سونا رب نے بنایا ہی نہیں کہ جڑا انج انگلی کرے تے چاندنی ٹکڑے ہو جائے. ایڈا سونا رب نے بنایا ہی نہیں کہ جڑا اپنا چہرہ انج بدل دے تے اللہ قبلہ ہی بدل دے. ایڈا سونا کائنات وچ کوئی آیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آخری بات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے. حلیمہ سعدیہ نے میرے مصطفیٰ نو لیا چل دیاں گئیاں. فرما دیاں نے جدوں میں اپنے خیمے دے قریب پہنچی عارس نے آکے حلیمہ جلدی آ اے عبداللہ تے چپ ہی نہیں کر رہا روئی جا رہا ہے کفر دی وجہ تو. میں آکھیا میرے سرتاج میرے وجود اندر تے دودھ ہے ہی کوئی نہ. میں ایج کر کے اپنے پتر عبداللہ نو اٹھایا اپنے وجود دے
نہ لگایا مگر میرے وجود اندر دودھ کوئی نہیں. میں تھکیاں دے رہی ہوں پر پتر روئی جا رہے ہیں, میں لوریاں دے رہی ہوں پر پتر روئی جا رہے ہیں, میں متھے بوسا کرنی ہوں کتے سینے لگانی ہوں پر میرا عبداللہ روئی جا رہے ہیں. فرماندیاں نے تھوڑی دیر دے بعد میں خیال آیا, آمینہ نے آکھیا سینی حلیمہ میرا لال لے کے جا رہی ہے, میرے پتر نو توپ بھی نہ لگن دیوی, میرے پتر نو کھوکھ بھی نہ لگن دیوی. نی حلیمہ ہو سکتا ہے میں جلدی ملن نہ آ سکا, میرا خامد جو اللہ نو پیارا ہو گیا ہے سارے سائیں زندہ ہوندا میں بار بار اپنے پتر نو ملن آندی, اگر بہتے دن گزر جان تے آپ ہی لے آمی. اینج کر کے سونے مصطفیٰ نے اٹھایا اپنی گودی اندر لٹایا. حلیمہ اپنی زبانی بیان کر دیا نے نبی پاک دا چہرہ مبارک جدو میرے جسم دنا لگا اللہ نے میریاں بھوکاں بھی مٹا دیاں پیاساں بھی مکا دیاں, اللہ نے دودھ دا اقتدام بھی فرما دیتا, میرے محمد نے بھی راج کے دودھ پیتا, میرے پتر عبداللہ نے بھی شہر ہو کے دودھ پیتا. فرما دیا نے حارس نے میں آکھیا ذرا پتہ کرے نا ڈاچی دا دودھ دو کے لیا. حارس گیا تے پانڈا دودھ دا بھر کے لے آیا. فرما دیا نے بڑی دیر بعد دن سی رات سی کہ میں تے حارس نے بھی راج کے دودھ پیتا تے بڑی دیر بعد رات سی کہ میرا پتر عبداللہ آرام دی نیند ستا سی. صبح ہوئی حارس نے اٹھ دیا پہلا کلمہ یہ بولے حلیمہ بچہ بڑے نصیباں والا ہے, بچہ بڑیاں قسمتاں والے. فرماندیاں نے میں جدو لے کے گیا نا اپنے علاقے چ تے محبوب دے قدم میرے علاقے وچ لگے جی اللہ نے رحمت دی بارش برسا دی. جدو گھر داخل ہوئے تے میرے گھر جڑیاں بکریاں سن اللہ نے انہاں اندر بھی دودھ دا انتظام فرما دیتا. آپ اپنی زبانی بیان کر دیاں نے اس رات بنو سعد دے گھر کسے گھر بھی دودھ نہیں سی, حلیمہ دے گھروں مکیا نہیں سی. ساریاں سہیلیاں اس رات حلیمہ دی گھروں دودھ لے کے گئیاں سن کیونکہ جتھے جتھے پیر ہوتے بولو جتھے جتھے پیر ہوتے جدو محبوب چلیا کردے سن نا قاری صاحب دی فرمائش بھی ہے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم چلیا کر دے حلیمہ سعدیہ نبی پاک نال کھیڑیا کر دیاں محبت کریا کر دیاں پیار کریا کر دیاں تے آپ نے باہر جانا نا تے چاند منٹ باہر جانا تے ماں نے جلدی بلا لینا آکھنا بچے میریاں نظراں دے سامنے رہیا کر, میریاں نظراں دے سوہنیاں چالاں والیا اولے اولے قدم ٹکایا کر, ہاں سوہنیاں چالاں والیا اولے اولے قدم ٹکایا کر, ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے, ہاں گود میری وچ کھیڈ لے, باہر نہ کھیلن جایا کر گود میری وچ کھیڈ لے, باہر نہ کھیلن جایا کر, چڑے جوانی خیر دی تینو نظر نہ لگی خیر دی, چڑے جوانی خیر دی تینو نظر نہ لگی خیر دی. کالی کملی اوڑ کے ہاں کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکا لے کر. نعرے تکبیر جان مصطفیٰ قاری نام اللہ عثمانی صاحب. کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکا لے کر, ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے, باہر نہ کھیلن جایا کر, سونا ای من مونا اے چن بھی تیرا کھڈاونا اے, سونا ای من مونا اے چن بھی تیرا کھڈاونا اے, ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر, ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر, ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے, باہر نہ کھیلن جایا کر, ماں سوہنے نو سرما پاوندی نالے ای فرمام دی, ماں سوہنے نو سرما پاوندی نالے ای فرمام دی,
ماں زاغ دنینا والے آپ ماں زاغ دنینا والے آپ ماں زاغ دنینا والے اینا کجلا نہ پایا کر ماں زاغ دنینا والے اینا کجلا نہ پایا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر۔ باقی بچے دو سال ماما کول رہے تے محبوب نے جدو 2 سال گزارے نا ہن آپ نے واپس لے کے جانا سی تے آپس وچ مشورہ کیتا کہ حارث میرا دل نہیں کرتا میں نبی پاک نو مکے چھڑ کے آواں میرا تیرے بغیر دل ہی نہیں لگدا تے حارث انج کر میں بھی کوئی بہانہ بناواں گی میں بھی کوئی گل کراں گی تو بھی سفارش کر دی ہو سکدا ہے آمنہ میرے کہنے نال دوبارہ واپس میرے نال ٹور دے جدو لے کے گئیاں سیدہ آمنہ ملیاں پیار کیتا محبت کیتی ماں دی محبت دا کیا تعریف کرنا جدو ملی محبت پیار دیاں گلاں ہویاں کچھ وقت گزارے آئے تھے تے واپس جان لگے ہیں نا تے فرما دیاں نے آمنہ سیدہ آمنہ فرما دی حلیمہ اللہ تینے سکھی رکھے میرے بچے دا بڑا تو خیال رکھے آکھیا نہیں آمنہ سچی پوچھیں تھی ادھے بغیر ہون میرا دل ہے نہیں لگدا تے مکے دی فضا بھی بڑی عجیب جی کوئی بیماری نہ لگ جائے بہانہ بنا کوئی بیماری نہ لگ جائے تھے تے انج کر میرے نال پھر ٹور دے آکھیا نہیں میرے دا ادھے بغیر میرا بھی دل نہیں لگدا حلیمہ فرما دیاں نے آمنہ 2 سال اپنی مرضی نال ٹوری اور کوئی 2 سال میری مرضی نال جان کوئی 2 سال میری مرضی نال جان دے اتنا اصرار کیتا اتنا اصرار محبوب نو پھر لے گئے ہیں حلیمہ سعدیہ پھر لے گئی ہیں 4 سال یا 5 سال آپ نے ایتھے گزارے ایک دن انج ہویا نبی پاک باہر کہنے بچیاں نال کھیل رہے نے حضرت جبرائیل آئے نبی پاک نے اٹھایا پہاڑ دے اوجل لے گئے آپ دا سینہ چاک کیتا آپ دا دل نکالیا دل دے نالو تھوڑا جہا لوتھڑا گوشت دا اتار کے سٹ دیتا محبوب دے شیطان دا لوتھڑا اللہ نے تہاڈے تو دور کر دیتا ہے دل نو چاہے زم زم نال توتا تو ہو کے نبی پاک دا دل اپنی جگہ تے رکھیا تے محبوب درست ہو گئے تے بہن شیما نے ویکھیا جدو حضرت جبرائیل نے لٹایا تے انج کر کے سینہ چاک کیتا دوڑ دیاں گھر گئیاں دونوں آواز ماری آکھیا نہیں ماں خلیمہ فرمایا خیر ہو گئے کیویں آ رہی ہے تے پریشان ہے تے میرا پتر کتھے ہی آکھیا ماں مینوں انج لگدا ہے جویں میرے بھائی نو شہید کر دیتا گیا ہے جویں میرے بھائی نو ختم کر دیتا گیا ہے تے سیدہ خلیمہ دوڑیاں فرما دیاں نے خیر ہو گئے میرے پتر محمد دی کوئی دکھ نہ آئے ماں صدقے جائے قربان جائے انج گئیاں تے نبی پاک دا رنگ زرد ہو چکے ہے نبی پاک نو پکڑے سینہ لایا زارو پتا روڑ لگ گئیاں متھے بوسا کیتا فرمایا میری جان نکل جائے میرے پتر نو کوئی دکھ نہ آئے لے کے گھر آئیاں آکھیا حارث جلدی کر سواری نکال فرمایا خیر ہے آکھیا آمنہ دی امانت واپس دے کے آنی ہے اس امانت وچ خیانت نہ ہو جائے ایک رات بھی پھر نہیں رکیاں فوراً نبی پاک نو لے کے مکے آ گئیاں تے بی بی آمنہ دی امانت نو واپس کیتا اللہ فرماندے نے الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فاغنا محبوبی تسی یتیم سو باپ دا سایہ نہیں سی لوکی گلاں کردے سن محبوب دی ویکھو نا بچپن وچ کتنے دکھ اجے آپ آئے نہیں دنیا دے باپ ٹر گیا 6 سال دی عمر تے ماں ٹر گئی 8 سال دی عمر تے دادا ٹر گیا اللہ فرماتے ہیں محبوب تسی تنہا سو میں پھر بھی تانوں بلند کیتا اتنا بلند کیتا قیامت دیاں دیواراں تک تہاڈا نام بلند رہے گا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم آخر